پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی مکار ہندو انتہا پسند حکومت سن نہ صرف بھارتی مسلمانوں دا قافیہ حیات تنگ کیتا دا ہے بلکہ اس دی زیر تسلط جموں کشمیر وچ اپنا بنیادی حق خود ارادیت منگنا دی پاداش وچ ہزاراں دی تعداد وچ بے گناہ لوکاں کو گرفتاری تھی بعد بھارت دے لا تعداد زندان خانے وچ پابندی سراسل کیتا دا ہے جتھے انہاں تے تاریخ دے بدترین مظالم کیتے جا رہے ہیں۔ انہاں تھی علاج معالجے لواحقین نال ملاقات اور عدالتاں وچ پیش کرنا دا حق کھسیا جا رہا ہے جڑا نہ صرف قیدیاں دے حوالے نال علاقائی بلکہ بین الاقوامی قوانین دی سراسر خلاف ورزی ہے۔ اس طرح بھارت قیدیاں دے حوالے نال جنیوا کنونشن اور ہیگ کنونشن دی خلاف ورزی دا بھی مرتکب ہو رہا ہے۔ بھارتی غاصب حکومت سن پچھلے دنوں تقریباً 40 تھی زیادہ قیدیاں کو کشمیر تھی یو پی دی امبیڈکر جیل منتقل کر دیتا ہے، حالانکہ بین الاقوامی قوانین بھارتی حکمرانوں کو قیدیاں کو انہاں جیلاں وچ منتقل کرنا تھی روک دیں جڑی انہاں دے رہائش گاواں اور خانداناں تھی دور ہون۔ کشمیری قیدیاں کو بھارت دی جیلاں وچ منتقل کرنا کشمیریاں دے خلاف مودی دے مجرمانہ ذہنیت دا بین ثبوت ہے۔ کشمیری قیدیاں کو بھارت دے بندی خانے وچ منتقل کرنا دا مقصد انہاں دے خانداناں کو جذباتی اور مالی طور تے نقصان پہنچانا ہے۔ بھارت دی مکار و یار حکومت کشمیری سیاسی قیدیاں کو آزادی دی جد و جہد کو شکست دینا واسطے اذیت دے رہی ہے۔ انسانی حقوق دے عالمی اداریاں دا یہ فرض بنتا ہے کہ وہ کشمیری ضمیر دے قیدیاں دی رہائی واسطے بھارت کو جواب دہ بناون تاکہ کشمیری قیدیاں کو اس مشکل صورتحال تھی نجات مل سکے۔